اللهم إني أسألك شهادة في سبيلك ووفاة في بلد رسولك صدق الله العظيم. انتہائی واجب الاحترام دوستو، بزرگوں، نوجوان ساتھیوں، گھراں دے اندر بیٹھ کے سماعت کرن والی میری اسلامی مائیوں اور بہنوں، بسم اللہ سامنے کرتے جتھے پیا ہوں دوستی کرتے ہو. گزشتہ خطبے دے اندر تساں حضرات دے سامنے شہادت حضرت عثمان ذوالنورین دی چند چلکیاں تساں حضرات دے سامنے میں پیش کی تھیاں. دعائے فرماؤ اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. اج دے اس مختصر وقت دے اندر میں کوشش کراں گا سسر مصطفیٰ داماد مرتضیٰ خلیفہ دوم امیر المؤمنین خلیفۃ المسلمین جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی شہادت طیبہ دی چند چلکیاں تساں حضرات دے گوش گزار کراں. دعا فرماؤ اللہ کریم شرح صدر فرمائے، حق اور سچ کہنے دی توفیق عطا فرمائے. روایات دے اندر حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ سفر حج تو واپس آندن. رات دا قیام کردن، اٹاں دا سرانہ اور کھجوراں دے پتیاں دا بستر بنا کے آرام کردے وقت دے صدر مملکت نے خلیفۃ المسلمین نے لیٹ دن تے نگاہ آسمان تے چمکتے ہوئے چند ول جاندی ہے. آسمان دا چند اپنیاں تابانیاں دے نال ماہتابیاں دے نال چمکدا تے دھمکدا نظر آندا ہے. جس ویلے نظر آسمان دے چن تے جاندی ہے، عمر نو آمنہ دا چن یاد آ جاندا. چن نال گفتگو کردن تے مخاطب ہو کے کہندن کہ اے آسمانہ دے چن، تو بھی ایک وقت سی تیرے تے بچپن سی، پھر لڑک پن آیا، پھر جوانی تے عروج آیا، پھر تو ختم ہو گیا، ہن تو ختم ہونا لے. تے ایک آمنہ دا چن ہے کہ قیامت دے صبح تک نہ اونے مٹنا ہے تے نہ او دا ذکر مٹنا ہے. تے مٹان والے مٹ جان گے، ختم کرن والے ختم ہو جان گے. مصطفیٰ دی رسالت دا ڈنکا بھی بجدا رہے گا تے مصطفیٰ دی نبوت دا ڈنکا بھی بجدا رہے گا. اور
چند دے نال گفت و شنید جاری ہے کہ عمر نو اپنی عمر یاد آ گئی، اپنی زندگی یاد آ گئی تے کہن لگے عمر تیرے تے بھی بڑے دور گزرن، تو بھی پہلے بچپن چسی، پھر لڑکپن ہویا، پھر جوانی آئی، پھر عروج آیا، ہن تیرے تے بڑھاپا آ گیا، ہن تو تھک جانا۔ ایک ویلا آئے گا عمر تیرا بھی دنیا تو پتہ صاف ہو جائے گا، تو بھی ٹوٹ جائے گا۔ بڑے بڑے نہ رہے تے عمر تو کی رہنا ہے۔ جس واسطے کائنات بنائی گئی جدوں او نہ رہے تے عمر تو کی رہنا ہے۔ جدے واسطے آدم صفی اللہ، نوح نجی اللہ، عیسیٰ روح اللہ، داؤد خلیفت اللہ، موسیٰ کلیم اللہ، عیسیٰ روح اللہ بن کے آئے، ابراہیم خلیل اللہ بن کے آئے، اسماعیل ذبیح اللہ بن کے آئے۔ نہیں جے میں ان جاکساں تے غلط نہیں ہوئے گا، کرم بن کے سونا جے آیا نہ ہوندا، کرم بن کے سونا جے آیا نہ ہوندا، غریباں دا دل مسکرایا نہ ہوندا، سانو گناہاں دی دپ سار دیندی جے سر تے محمد دا سایہ نہ ہوندا، فلک خوبصورت سجایا نہ ہوندا، کسے شے دا وی تے سایہ نہ ہوندا، نہ ہوراں دے قصے، نہ آدم نہ حوا، نہ یعقوب یونس، نہ یوسف زلیخا، نہ تختاں تے تاجاں دے سلطان ہوندے، نہ محلہ دے والی دربان ہوندے، نہ ملدی کسے نو کدی زندگانی، ہوا تک نہ ہوندا تے نہ ہوندا پانی، نہ عرشی نہ فرشی نہ خاکی نہ نوری، زمانے تے کچھ بھی نہ ہوندا ظہوری، کسے شے دا وی تے سایہ نہ ہوندا جے رب نے محمد بنایا نہ ہوندا۔ کہہ لگے جدو سارا کچھ بنایا ہی او دے لئی گیا تے جدوں او نہ رہے اوہی ریلت کر گئے تے عمر تو بھی نہیں رہنا تے چند مخاطب ہوندے۔ اے ہن عمر کون ہے؟ جیڑا کپڑا اگ ول سٹے تے اج تک مدینے دے پہاڑاں چو اگ باہر نہیں آئی۔ اے عمر ہے مائی تیل لین آئے نا تے مائی کہندی ہے مینوں وہی تیل چاہیے جیڑا زمین میرا پیتا ہے، تے چٹھی لکھ کے عمر زمین نو دیندا ہے، کڈی پڑھی لکھی زمین چٹھی عمر دیے تے پڑھ کے تیل پہ واپس کر دیے۔ میں کیا عرشاں والے ذرا اے یونیورسٹی دا تے مدرسے دا نام تے دس نا جتے اس زمین نے پڑھے تے علم حاصل کیتا ہے، جتوں انہوں پتہ لگا انہوں عمر دی چٹھی کہندن، جتوں دریا نو پتہ لگا انہوں عمر دی چٹھی کہندن، جتوں اگ نو پتہ لگا انہوں عمر دا کپڑا کہندن۔ اللہ فرماندن دریا نے کتھے پڑھنا سی، انہاں زمین نے کتھے علم حاصل کرنا سی، اے محبت عمر دیئے، علم عمر دا ہے، مقام عمر دا ہے، مرتبہ عمر دا ہے۔ ذرا چٹھی دے لکھ تے میں اعلان کردا عمر پریشان نہیں ہونا، چٹھی لکھنا تیرا کام ہوئے گا جے قیامت دی صبح تک دریائے نیل چلدا نہ رہے تے مینوں رب نہ آکھے۔ میں تے کدے نہیں پڑھیا کسی یونیورسٹی دا فارغ ہے، اتنے بڑے بڑے پڑھے لکھے فارغ نے تے عمر ہے بولدا فرشاں تے رب عرشاں تے بولدا ہے۔ پھر عمر ہوئے اللہ اللہ اے عمر ہے طواف کر دے ہون مقام ابراہیم تے جن نفل پڑھن دا دل کر پوے نا تے اللہ فرماندے عمر پریشان نہ ہوئی آن لگا ہی قرآن۔ اے عمر ہے بیوی مصطفیٰ دیئے پردے دا فکر عمر نو ہے تے قرآن کہندا ہے یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن۔ عمر دی گل میں رب مان لئیے تے ذرا اپنیاں بیٹیاں تے بیویاں نو کہہ دے تے تمام مومنہ دیاں عورتاں نو سونیا تو حکم دے دے تے اج تو بعد جدوں بھی گھروں نکلنا من جلابیبہن پردہ کر کے نکلیا کرن۔ سبحان اللہ جی بن دی پردہ کر کے آیا کرن، اے رب نے حکم دے دیتا ہے۔
تے آیا کدی وجہ تو؟ عمر دی وجہ تو۔ اللہ اللہ، قرآن عمر دی تائید کرتا ہے، مصطفیٰ عمر دی تائید کرتا ہے، خدا عمر دی تائید کرتا ہے۔ تے جس ویلے چند دن نال گفتگو کر رہے سن تے عمر نو اپنی موت یاد آ گئی۔ سبحان اللہ کہہ دو، اساں بھی مرنا ہے یا نہیں مرنا؟ مرنا ہے۔ جدوں واری آ گئی نا تے پھر کوئی ٹیکے شیکے دوائیاں کام نہیں آنیاں، پھر بہانے ہی بنتا ہے کہ بچ آ ہی کھاتا ہے، پتہ نہیں لگا۔ ہاں ہونی تے چنگا پلا ٹرتا سی۔ اللہ فرماندا ہے جدوں میں رسی کھچدا نا تے پھر دیر نہیں لگتی۔ تے دعا کرے کرو رب سانو موت دے تے ایمان والی موت عطا فرمائے، آمین کہہ دو۔ اللہ اکبر۔ تے رب نو مخاطب ہو گئے، عرشاں والے مرنا تے ہے تے موت بھی تو دینی ہے۔ تے مزہ نہ آ جائے جے موت عمر دی ہوئے تے رضا بھی عمر دی ہوئے۔ بولا بولا ذرا، موت بھی عمر دی تے رضا بھی عمر دی، تے انج دی موت دیں عرشاں والے جداں دی عمر چاند ہے، جداں دی عمر چاند ہے انج دی موت دینی ہے۔ تے عمر کیوں جی مانگتے ہیں؟ اللہم، ہاتھ اٹھا لے عمر فاروق نے تے رب نو مخاطب ہو کے کہندے ہیں اللہم، اے اللہ، اے کبریائیاں والیا، اے بلندی والیا، اے مناجاتاں سنن والیا، بدر دے اندر مصطفیٰ روے تے تاں سنے، احد دے اندر مصطفیٰ روے تے سنن والیا، خندق دے اندر مصطفیٰ روے تے سنن والیا، اور حنین دے اندر آمنہ دا در یتیم آنسو بہائے تے سنن والیا، اگر کمبل لے کے زکریا ہولی ہولی تے تو پتر منگے تے سنن والیا، اگر زکریا روئے تے سنن والیا، اگر یحییٰ روئے تے سنن والیا، نو تے آدم دیا مشکلاں حل کرن والیا، اور پکھیاں نو کھلان والیا، پیاسیاں نو پلان والیا، یا قیوم برحمتک استغیث، اج میں عمر تیرے نال مخاطب ہو کے تیرے کولوں کچھ منگنا چاہتا، عرشاں والیا خیال کری میں عمر جس عمر نو تیرے محبوب نے غلاف کعبہ پکڑ کے آپ منگیا سی، غلاف کعبہ پکڑ کے کیا سی اللہم اعز الاسلام، ہائے میں اس ویلے نو سلام کرا جدوں محبوب نے ہاتھ اٹھائے نا عمر واسطے، محبوب ہاتھ اٹھاندے عمر واسطے، ادھروں عمر نے تلوار اٹھا لئی مصطفیٰ واسطے۔ توجہ ہے طالب علم، جملے تے غور کریں، مصطفیٰ نے ہاتھ اٹھائے عمر واسطے، عمر نے تلوار اٹھائی، بولو بولو بولو، مصطفیٰ واسطے، انہاں ہاتھ اٹھائے، انہاں تلوار اٹھائی، انہاں ہاتھ اٹھائے، انہاں تلوار اٹھائی، کہندے نے نا زبان دا زخم ہور، تلوار دا زخم ہور، پر تے مصطفیٰ دیاں زبان والیاں برکتاں تے مٹھاساں برکتاں پا گئیاں تے رنگ لا گئیاں۔ عمر جلال چارے اجے ننگی تلوار لے کے انہیں ہاتھ اٹھائے نے عمر واسطے، انہاں تلوار اٹھائے مصطفیٰ واسطے۔ میں نو انج لگتا ہے رب کیا ہوئے گا، کملی والیا پریشان نہیں ہونا، تو ہاتھ اٹھائے تے عمر واسطے، انہیں تلوار اٹھائی تیرے واسطے، تے اج میں عمر نو تیرے وال ٹور دا پیاں تیرے دین واسطے، تیرے وال ٹور دا پیاں اسلام دی عزت واسطے، تیرے وال ٹور دا پیاں اسلام دی بقا واسطے، اج عمر تیرے وال آ رہا ہے اسلام دی محبت واسطے۔ یا حیو یا قیوم برحمتک استغیث، کہنے لگے میں عمر جنوں آپ مصطفیٰ نے منگیا سی، سارے صحابہ مرید مصطفیٰ، کلا عمر مراد مصطفیٰ۔
عرشاں والے اج کوئی مربے، کوئی جائیداداں، کوئی زمیناں، کوئی سلطنت، کوئی سطوت، کوئی دراز عمر، کچھ نہیں. پھر عمر کی مانگنا ہے؟ اللہم سبحان اللہ کہہ دو. میں عرشاں والے تینوں ذرے ذرے دا مالک مندا، ذرے ذرے تے قادر مندا، قادر مطلق مندا. الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا. میں زندگی دا بھی تینوں مالک مندا، حیات دا بھی تینوں مالک مندا، کیونکہ نہ دل تیرا نہ جان تیری اے ترکا رب رحمان دا اے. او دے حکم بغیر تو بے بس ہے، اے فیصلہ پر قرآن دا اے. نہ جسم تیرا نہ جان تیری، نہ جسم تیرا نہ جان تیری، اے وہم و گمان انسان دا اے. نہ جسم تیرا نہ جان تیری، اے وہم و گمان انسان دا اے. تیری روح شاکر مالک دیے ڈانچہ قبرستان دا. کہہ لگے میں تو تینوں منداں، تینوں قادر منداں، لیکن اج ذرا میں تیرے کے دستے سوال دراز کر کے نا انہاں اکاڑیا حالیاں نو ہی دسنا چاہتا. میں بھی اس رب تو منگدا جتوں مصطفیٰ منگدا رہا. اللہم اے اللہ منگ کی منگدا ہے عمر؟ تے حضرت عمر کہندے انی آسالوں کا شہادتاً فی سبیلک ووفاتاً فی بلد رسولک. شہادت دی موت منگدا تے مدینے شہر چ منگدا. سبحان اللہ کہہ دیو. شہادت دی موت منگدا تے مدینے شہر چ منگدا. ہن مینوں نہ اے کہیں کہ تلوار چکتے فلاں میدان چل، تلوار اٹھاتے فلاں محاذ تے ٹر جا، تلوار اٹھاتے فلاں میدان کارساز ٹر جا، تلوار اٹھاتے فلانی جنگ ٹر جا، تلوار اٹھاتے فلانے جہاد اتر جا. نیا عرشاں والے میں ہن میدان چ نہیں جانا، میں ہن جہاد تے نہیں جانا، میں تے تیرے تو منگ لے. مینوں پتہ ہے تیرے دروازے تو منگن والا کدی خالی نہیں مردا. آواز آندی ہے عمر تے پریشان نہ ہوویں، جے میں رب تو منگدا ہی نا پھر چپ کر کے بہ جا. لوگ شہادت تلاش کرتے کرتے میدان وچ ٹر جاندے، شہادت تینوں تلاش کرتی کرتی مدینے وچ آئے گی، مصلی مصطفیٰ تے آئے گی، محراب مصطفیٰ تے آئے گی، اس مقام تے آئے گی جنوں محبوب کہندے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. عمر پریشان نہیں ہونا، ساری دنیا شہادت لب دی ہوئے گی، شہادت مدینے دی گلیاں چ عمر تینوں تلاش کر. اللہ اللہ کہنے لگا میں نہیں کتے جانا. ہن جتھے بھی آنا ہے نا شہادت نو کہتے. ہن شہادت آئے عمر نہیں جاندا. عمر کہندے میں نہیں جانا، میں اپنی جگہ تے ہاں. تیری ڈیوٹی عرشاں والے میں لا چھڈی، دعا مانگ لئی، تیرے تے ڈوریاں سٹ دتیاں. ہن تو جان تے تیرا کم جان. اللہ اللہ. اللہ نے فرمایا جب منگے ہی نہ تو پھر میری قدرت دا کمال ویکھی. اللہ اکبر. سبحان اللہ کہتا ہوں. اللہ. مسجد نبوی دیاں صفاں نے، جلیل القدر صحابہ موجود نے، ایک پاسے حسن کھڑے تے دوجی صف چ حسین کھڑے. کیا نظارہ ہوئے گا. میرے نمازیاں جو سگریٹ دا مشکا ہوئے، نسوار دا مشک، ماحول ہی بدبودار ہو جاتا. کمال نہیں میرے مقتدی. پر میں سلام کرا عمر تیرے مقتدیاں تو،
تیرے مقتدیاں دے اندر جیرے حسن تے حسین کھڑے نے نا انہاں چو دنیا دی خوشبو نہیں آندی انہاں چو جنت دی خوشبو حضور نے جو سنگیا حسین نو گردن تو تے کہن والے آکھیا یا رسول اللہ گردن تے بوسا اج تک اسی کس نوں لیندیاں ویکھیا نہیں تساں لے آئے حضور نے فرمایا مینوں میرے حسین چو جنت دی خوشبو آندی جنت دی خوشبو آندی پرفیوم لین جاؤ نا تو بندہ کہندا یار فلانا لے کے آئی فلانی خوشبو لے کے آئی فلانی خوشبو او دے نال دی تاں ہی لے آئے گا نا جدوں انہوں پتہ ہوئے گا کہ او دی خوشبو کہو جی ہوندی ہے فرض کرو کہ کہندا گلاب لے کے آئی تے انہوں پتہ ہونا چاہیے کہ گلاب دی خوشبو ایہو جی ہوندی ہے پھر وہ سونگ کے کہے گا کہ ہاں یہ گلاب ہی ہے نہیں سبحان اللہ کو میں جملہ دین لگا معلوم ہویا حضور نو پتہ سی جنت دی خوشبو کہو جی ہوندی کیوں پسینہ مصطفیٰ جو جیری خوشبو آندی سی وہ جنت دی خوشبو صفحہ لگ گئی حضرت عمر نے پیچھے چھپ منہ کر کے نا صفحہ درست کروائیاں اسی صف دے اندر چادر لپیٹی ہوئی دشمن کھڑا ہے بالکل پیچھے علماء لکھنے بعض نے لکھا تھوڑا ہٹ کے 3-4 صحابہ نو چھڈ کے صف دے اندر کھڑا سی تے صفحہ دیکھیاں حضرت عمر نے صفحہ درست رہے جی عمر جی امیر المومنین نیت کر لو پھر نماز دی سبحان اللہ مسجد نبوی ہے تے پرہان والا ہے دماد سسر مصطفیٰ سبحان اللہ سسر مصطفیٰ دماد مرتضیٰ تے صف وچ کھڑا ہے اللہ اکبر الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین عمر پڑھتا جا رہے ہیں صحابہ سنتے جا رہے ہیں سبحان اللہ کہہ دو عمر قرات کرتا جا رہے ہیں صحابہ سنتے جا رہے ہیں اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین قرات شروع ہوئینا اسی صف دے اندروں جس صف دے اندر تلا موجود جس صف دے اندر حسن تے حسین موجود اسی صف دے اندر جس صف دے اندر نبی دے یار موجود انہاں صفاں دے اندر چھپیا ہویا دشمن اسی صفاں دے اندر جس صف دے ابتدا حسین تو ہو رہی ہے انتہا حسن تے ہو رہی ہے ہائے میں نہ دونوں شہزادیاں نو سلام کراں اج تے الگ الگ کھڑنے نا جدوں رل کے کھلوندے سن صحابہ کہندے سن جدوں اسی حضور دے انتقال تو بعد پردہ فرمان تو بعد ساڈا دل کرنا نا اسی حسن تے حسین دا دیدار اسی محبوب دا دیدار کر لئیے اسی پھر دونوں شہزادیاں نو بلا کے ایک جگہ اکٹھیاں کھڑیاں کر کے دونوں نو ایک نظر نال دیکھ دے سا حسین چو بھی مصطفیٰ نظر آندا سی حسن چو بھی مصطفیٰ نظر آندا سی پھر میں جاکھاں تے غلط نہیں ہوئے گا جوڑی رل کے کرے جے زارا دی تصویر نبی دی بن دیئے نام ہی کہو تے سبحان اللہ بن دیئے تصویر جو بن دیئے تے سبحان اللہ بھی بن دیئے نا جوڑی رل کے کھڑے جے زہرا دی تصویر نبی دی بن دیئے جوڑی رل کے کھڑے جے زہرا دی تصویر نبی دی بن دیئے
جوڑی رل کے کھڑے جے زارا دی تصویر نبی دی بن دیئے دیکھو کنڈلا کے جے نونا تو تنویر نبی دی بن دیئے اللہ زلفاں تو لے کے پیٹ تک حسن شبیہ مصطفیٰ سبحان اللہ کہہ دو پیٹ تو قدمہ تک حسین شبیہ مصطفیٰ صحابہ دونوں نو دیکھ دین ایک صف دے اندر حسن دوسری طرف حسین ظالم بھی اندر موجود ہے جس ویلے ویکھیا نا نماز شروع ہو گئی چھری کٹی خنجر کٹی تلوار کٹی آ گیا مسلح تے آ کے 6 وار عمر تے کیتے کتنے 6 وار ایک وار حضرت عمر دی ناف تے ہویا نا عمر چکرا کے مسلح مصطفیٰ تے اس مقام تے ڈگ دین جتے آمینہ دا در یتیم نبوت والے قدم رکھ کے نماز پڑھاندا سی تے مسلماناں نو کلمہ پڑھاندا سی حضرت عمر جو چکرا کے گرے نا ہاتھ پکڑے حضرت عبد الرحمن ابن عوف دا تے مسلح تے کر دیتا میں گیا عمر کوئی مسئلہ نہیں نماز بعد بھی ادا ہو جائے گی پہلے ذرا صحابہ تاڑی خیریت دریافت کر لین میں نے انج لگ دے عمر کیا آئے گا نہیں چشتیاں نہیں عمر دی جان جان دیئے تے جائے پر مصطفیٰ دی نماز نہ جائے مصطفیٰ دی نماز نہیں جانی چاہی دی عمر نے مدینے دے اندر مسجد نبوی دے اندر نماز نہیں چھٹی حسین نے کربلا دے اندر نماز نہیں چھٹی اللہ یا حیو یا قیوم برحمتک استغیث اور مزے دی گل سبحان اللہ کہہ دو جس ویلے حملہ ہو گیا نا تے صحابہ جڑ کے کھڑے سن جوڑ کے راہ نہیں سی لنگن دا سبحان اللہ بندی ہے جے راہ ہوندا لنگن دا تے صحابہ دیاں لتاں چو گزر کے لنگ جاندا معلوم ہویا صحابہ نے لتاں انیاں کھولنی نہیں سن کہ ظالم وچوں نکل جائے سبحان اللہ اچھی بندی ہے نہیں جا سکیا نماز مکمل ہوئی عمر طرف دا پہ آئے نماز مکمل ہو رہی صحابہ نے پکڑنے دی کوشش کی تھی اور علماء لکھے ہیں کہ 7 صحابہ اور شہید ہو گئے کتنے 7 صحابہ اسی دی حملے دے نال جس ویلے ابو لولو مجوسی نے ویکھیا نا کہ ہن میں پکڑن چلا ہوں پکڑیا جان لگا ہوں گرفت ہو گئی ہے میری انہیں اسی تلوار تے نال اپنے تے حملہ کیتا تے ہمیشہ ہمیشہ لی واصل جہنم ہو گئے اللہ اللہ اے رب دیاں حکمتاں نے سبحان اللہ کہہ اے رب دیاں حکمتاں نے اے جی ہون تک چلی آ رہی ہے نا جسم بھی اپنا چھری بھی اپنی ہاتھ بھی اپنا سبحان اللہ تے کہہ سکتے ہوں تسی کہندے ہو کہ میں پرچیاں کھولاں ساریاں بریکیاں دساں تانوں ہن اے جڑی چلی آ رہی ہے نا ہن تک ہاتھ بھی اپنا جسم بھی وہ کہہ دیو اپنا چھری بھی اپنی یا اللہ وجہ کی ہے اللہ فرماندے ہیں اج دا نہیں یہ ادوں دا او جنہ دے اباؤ اجداد نے عمر تے حملہ کیتا سی نا تے انہاں دے پیو دادیاں نے اپنی ہی چھری دے نال اپنے آپ نوں واصل جہنم تے خودکشی کر کے حرام دی موت مریا سی جے ویسے بھی انہوں کوئی مار دیندا انہیں بھی جنت وچ نہیں سی جانا لیکن ایک تے قتل امیر المومنین سسر مصطفیٰ دا قتل پھر اپنے تے حملہ پھر خودکشی ڈبل جرم ہو گیا نا اللہ فرماندے ہیں جرا خودکشی کرے ہوتے ہے ہی جہنمی اللہ فرماندے ہیں ادوں دا چلے آ رہے میں ڈیوٹی لا چھڑی ہے نہ چھری بدلنی ہے نہ ہاتھ بدلنا ہے نہ جسم بدلنا ہے سبحان اللہ تے کہہ دیو اتنا ٹھنڈا موسم ہونی تے ہویا ہی نہیں ہے ایک بارش پئی اپا تے سو گئے ہیں
ایک ہور پہ گئی اپنے رضائیاں چ وڑ جانا ہے. اللہ اللہ خدا ساڈا ایمان سلامت رکھے. اے ساڈیاں جڑیاں پڑیاں ہوندیاں نا حکیماں دیاں ہوندیاں کھاواں گے اج تے انشاءاللہ پتہ کل لگے گا. بزرگاں دا کیا تے آملے دا کھادا بعد جی پتہ لگدا ہے. اج سن جاؤ کل نوں تھانوں سمجھ آئے گی کہ چشتی صاحب کی آکھیا سی. چھری بھی اپنی جسم بھی ہاتھ بھی اپنا. اللہ فرماندے نے میں دشمن عمر واسطے نا کہ باہر اسلے نہیں منگوانے, اندروں ہی نہیں مکتے, اے ہی نہیں مکتے. تے حملہ کیتا اپنے تے واصل جہنم ہو گیا. صحابہ نے عمر نو اٹھایا قصر خلافت چلا گیا. حضرت عبداللہ ابن عمر آیا آ کے عرض کی امیر المومنین اجازت دیو میں ذرا طبیباں دا پتہ کر کے آؤں. سبحان اللہ بنتی ہے. اے او عمر اج ترپ دا پیائے چار پائی تے جدا ذکر صرف مسلح تے نہیں, جدا ذکر مصطفیٰ دے قرآن دے اندر بھی ہے, تورات دے اندر بھی ہے, زبور دے اندر بھی ہے, انجیل دے اندر بھی ہے. پکے چلا دے سفیلہ سارے. اور مدد کی گل کراں قرآن دے اندر بھی عمر, اسلام دے اندر بھی بولو عمر, دین دے اندر بھی عمر, اس تو بعد روزے دے اندر بولو عمر. اے جڑے لوگ رولا پائی پھردے نا عمر نو نہیں مانتے, عمر نہیں مانتے, عمر نہیں مانتے. اللہ فرماندے نے عمر تو جان بھی نہیں چھٹنی, جان نہیں چھٹنی. پتر ہویا ماشاءاللہ مبارک ہوئے جی, بیٹا ہویا ہے, جا پترا ذرا تو بلدیہ چ نام لکھوا کے آ. سبحان اللہ کہہ دیو جی. پتر ہویا کی نام ہے جی فلانا, ابے دا کی نام ہے فلانا عمر. صحیح کہہ رہے ہیں تو سبحان اللہ کہہ دیو عمر. کہندا اچھا ایتھے بھی عمر لکھ لو جی عمر. پتر جوان ہویا سکولے بھیجن لگے, پرنسپل صاحب نے بلایا, ابے نو نال لے کے آئیں. ابا جی آ گئے, ہاں جی پتر دا نام فلانا, تیرا نام فلانا عمر. کہنے لگا ایتھے بھی عمر. علماء لکھ دیں چل دیاں باپ کہندا ہے میرا دل کر دے میں پتر دا نکاح پیا کرتا. تے مولوی صاحب نکاح نامہ لے کے بیٹھن, رجسٹر لے کے بیٹھن, لکھواؤ جی نام فلانا, ابے دا نام فلانا عمر. عمر تو جان نہیں چھٹنی. آخر کار تنگ آ کے قبر وچ پہنچ گیا, ہلے لٹایا ہی سی کہ فرشتے اٹھ کے آ گئے, آگے کہنے لگے اٹھ کے بیٹھ, 10 ساری عمر کی کردا ہے. آواز آندی ہے زندگی ہوئے تے عمر نال, مریں گا تے عمر نال, مریں گا تے عمر نال, اسلام دی عمر نال. محبوب نے ہاتھ اٹھا کے کہا سی اللہم اعز الاسلام, اے عرشاں والے اج میں تیرے کولوں کوئی مربے تے جائیداد نہیں منگدا, اج میں تیرے کولوں اسلام دی عزت منگن واسطے آیا, اسلام دی بقا منگن واسطے آیا, میں ایسا منگن واسطے آیا جڑا اسلام نو عزت دے, میں ایسا منگن آیا جڑا اسلام نو بلند کرے. پھر مننا پے گا سارے صحابہ آمینہ دے درے یتیم دے قدماں دے اندر آئے, اسلام نے عزت دتی. جنہاں نے صحابہ نو اسلام نے عزت دتی, انہاں نو صحابہ کہندے جن نے آ کے اسلام نو عزت دتی ہے انہوں عمر بن خطاب کہتے. اسلام نے صحابہ نو عزت دتی, عمر نے آ کے اسلام نو عزت دتی. بلال اذان دے تے نماز پڑھیے, صحابہ نے وضو کرنا شروع کیتا, حضور نے فرمایا نماز دی تیاری کر لو عمر, نماز دا ٹائم ہو گیا. عرض کی تھی حضور کتھے پڑھاں گے نماز؟ عمر اتھے ہی پڑھاں گے نا, اتھے ہی پڑھ دیں, اتھے ہی پڑھاں گے. یا رسول اللہ بیت اللہ چ نہیں پڑھاں گے, حرم شریف چ نہیں جانا؟ نہیں عمر اتھے جان نہیں دندے. تے عمر نے محبوب دا ہاتھ پھڑیا تے کہنے لگا سونےو جے میرے ہوندیاں بھی نہیں جانا. ہن ایک شیر آ گئے اتھے, نہیں سبحان اللہ اچھی بن دی ہے.
تیاری شروع کی تھی نا صحابہ نے نماز دی عمر کہنے لگے یا رسول اللہ نماز کس جگہ ادا کریں گے کہنے لگے عمر اسی مقام تے پڑھیں گے کیونکہ حرم شریف دے اندر بیت اللہ دے اندر کافر جان نہیں دیں دے عمر نے تلواری کڈی تے اٹھ کے کھڑے ہو گئے کہنے لگے سونے پریشان نہیں ہو جانا اج جے تہاڈا دروازہ بھی بند نہیں جے رہنا تے اج بیت اللہ دا دروازہ بھی بند نہیں رہنا اج نماز اسی کعبے دے وچ جا کے پڑھاں گے تے شاعر عجیب منظر کشی کر دے تے کی کہندا ہے میرے اسلام لانے سے یہ چھپ کر کیوں عبادت ہو پڑھیں گے آج کعبہ میں وہ روکے جس میں طاقت ہو اڑا دوں گا میں سر سے کا کفر کا جو نواب آیا کفر کا جو نواب آیا جس میں لے گل کہنا تے حضور مسکرائے تھے کہ کہندیں تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا طرف دپیا عمر چار پائی تے عبداللہ ابن عمر کہندے ابا حضور اجازت ہوئے میں طبیب نو لے آواں طبیب آ گئے حکیم آ گئے دوائی دتی نا زخم دے رستے باہر آ گئی پھر دوائی دیتی پھر زخم دے رستے باہر آ گئی پھر دوائی دیتی زخم دے رستے باہر آ گئی جناب عبداللہ ابن عمر پریشان ہو گئے عرض کر دیں ابا حضور امیر المومنین اجازت ہوئے میں ذرا کسی اچھے طبیب دا پتہ کر کے آواں تے حضرت عمر عبداللہ ابن عمر دا بازو پکڑ دیں اپنے پتر دا بازو پکڑ کے بٹھا کے کہندے پترا پریشان نہیں ہونا ہن دوا دا اثر ختم ہو گیا عمر دی دعا دا اثر شروع ہو گیا میں جیری دعا رب تو منگی سی اللہم انی اسألک شہادتاً فی سبیلک ووفاتاً فی بلد رسولک میں جیریاں دعا رب نو حاضر و ناظر جان کے منگیاں سن اجو پوری ہون دا ملا گیا ہائے میں سلام کرا عمر تیری عظمت نو تو محبوب ول آیا ہے تے مصطفیٰ دی دعا بن کے آیا ہے جدوں دنیا تے جا رہے تے دعا دا اثر بن کے جا رہا جے جدوں آئے نا محبوب دے قدمہ دے اندر مصطفیٰ نے جو منگیا رب نے عطا کر دیتا آج عمر تو جو رب تو منگیا ہے رب نے تینوں عطا کر دیتا کہنے لگے عبداللہ ابن عمر رہن دو دعا دا اثر ختم دعا دا اثر شروع اللہ اللہ سبحان اللہ کہہ دے ہو اللہ حیاتی عطا فرمائے کہنے لگے میں دعا منگی سی یا اللہ موت آئے تے مدینے وچ شاعر ترپ گیا ہے لیکن وہ میں تاں سنانا ہے جدو تساں ترپ کے سبحان اللہ کہہ دیو اے جڑے ہوندے نے نا 0 میٹر شعر اے تانوں ہر مولوی نہیں دینے اسی الحمدللہ بیٹھی تے تھوک دے حساب نال میرے نمازی پرچون دے حساب نال بیٹھے ہوندے سبحان اللہ کہہ دیو ذرا اللہم انی اسألک شہادتاً فی سبیلک ایک دعا ووفاتاً فی بلد رسولک دوسری دعا دونوں نو شاعر نے عجیب منظر کشی کر کے ایک جگہ اکٹھیاں کر دیتا تے شاعر کی کہندا ہے عمر دی التجا عمر دی دعا اللہم انی اسألک شہادتاً فی سبیلک ووفاتاً فی بلد رسولک خدایا شہادت کی تمنا ہے مجھ کو مگر آرزو ہے مدینے میں ووفاتاً فی بلد رسولک جے شہادت آئے تے مدینے چاہے
شہادت کی مجھے کو خدایا شہادت کی تمنا ہے مجھ کو مگر آرزو ہے مدینے میں آئے میں شہر مدینہ سے نہ جاؤں گا باہر شہادت سے کہہ دو مدینے میں آئے وہ جبل احد پر شہیدان کہہ کر بشارت مجھے میرے آقا نے دی ہے آقا نے دی ہے شہادت کہوں منتظر میرے مولا مگر جب بھی آئے مدینے میں عمر تو پریشان نہیں ہونا تو عبداللہ ابن عمر پریشان نہیں ہونا تو میرا پتر ہے تے میں تینوں رب دے حوالے کردا تے میری دعا دا اثر شروع ہو گیا تو ایک کام کر سبحان اللہ کہہ دو میری روحانی ماں کو ٹر جا تے جا کے عمر دا پیغام دے دے جا میری روحانی ماں امی عائشہ کو جا نہیں جڑے روحانی پتر نے سبحان اللہ کہہ دے تے جا کے نا ذرا میرا پیغام دے تے جا کے کہیں عبداللہ ابن عمر گل سن توجہ رہے طالب علم والے عبداللہ ابن عمر گل سن جا کے اے نہ کہیں امیر المومنین کہن دن جا کے کہیں اماں جی تاڑا پتر عمر تاڑے کو کچھ منگنا چاہتا دروازے تے دستک دیتی اللہ اکبر سیدہ دروازے تے آئیاں پترہ کی میں آیا ہے اماں جی ابا حضور نے ایک پیغام دے کے پیجے اجے کی پیغام ہے اماں جی ہو جیری جگہ تسی روضہ رسول دے اندر رکھیے نا ابا حضور ٹاٹے کولو جگہ مانگ دیں اللہ اللہ روضے دے اندر روضے دے بولو بولو روضے دے وہ پھر بول دو روضے دے اندر علماء لکھے ہیں روضے دے اندر کتاباں نے لکھے ہیں روضے دے اندر فقہا لکھے ہیں روضے دے اندر جے میں طالب علم کو پوچھے دے میں کہاں گا عمر جگہ منگدا ہے جنت دے اندر کیونکہ انہوں محبوبہ کیا ماں بین بیتی و ممبری روضہ من ریاض الجنہ عمر جگہ منگدا ہے جنت دے اندر سیدہ پریشان ہو گئیاں اکھاں جو آنسو آ گئے تے کہن لگیاں عبداللہ ابن عمر او جگہ تے میں اپنے لئے رکھی سے پر مینوں ویلا یاد آ گیا کہ جدوں میرے محبوب نے سارے صحابہ تو مشورہ کرن تو بعد مینوں کیا نہ عائشہ اگر تیرے کول خطا تے غلطی ہو گئی ہے نا رب دے حضور معافی مانگ لا رب معاف کر دے گا اس جملے تو بعد میرے کول بولن واسطے کوئی الفاظ نہ رہے پھر تیرا والد عمر آیا تے میرے محبوب نے والد تو تیرے والد تو مشورہ کیتا عمر تیرا عائشہ دے بارے وچ کی خیال ہے تے عمر نے کیا سی یا رسول اللہ عائشہ نال نکاح ٹاڈا میں نہیں کروایا عائشہ نال نکاح صدیق نے نہیں کروایا عائشہ نال نکاح علی مرتضی نے نہیں کروایا ٹاڈا عائشہ نال نکاح رب نے کروایا پھر پریشان نہیں ہونا رب بیٹا پورا نہیں نبی پاک ہوئے عائشہ نہ پاک ہوئے کملی والے تو انہیں عائشہ دے تومت لگ گئی وہاں لکھا دے وہ عائشہ تے
عائشہ تے تہمت لگ گئی ہے، عائشہ تے تہمت لگ گئی ہے۔ ادھر کو عمر بولے عائشہ تے تہمت لگ گئی، محبوبہ تیری عائشہ تے الزام لگا۔ آواز آئی جبریل لبیک یا رب جلیل، کی حکم ہے؟ فرمایا ذرا جلدی کرنا، عمر مصطفیٰ دے کول کھڑا ہے نا، انہاں ذرا ہلن نہیں دے دینا، ایتھے ہی میرا پیغام لے جا تاکہ انہاں گھر والوں نوں پتہ چل جائے فرشاں تے عمر بولدا ہے تے عرشاں تے عمر رب عمر دا ترجمان بن کے بولدا۔ وحی دے آثار آنا شروع ہو گئے، صحابہ پریشان، صدیق پریشان کہ ہن پتہ نہیں رب والوں کی پیغام آندا ہے۔ عائشہ دی طہارت دیاں گواہیاں آندیاں نے کہ کوئی نہ، عائشہ دی عزت دیاں گواہیاں آندیاں نے کہ کوئی نہ۔ صحابہ بڑے پریشان، ابو بکر پریشان، عائشہ دی والدہ پریشان، ہمشیرہ پریشان، حضرت میرے آمنہ دے در یتیم تے وحی دے اثار شروع ہوئے نا، جس ویلے اثار ختم ہوئے نا حضور مسکرا پے۔ محبوب دے مسکران تو قربان جاواں، میرا محبوب مسکرائے تے عائشہ دی طہارت دیاں گواہیاں دیاں نے، میرا محبوب مسکرائے تے سیدہ دیاں سوئیاں لب جاندیاں۔ اللہ کہنے لگے عائشہ تینوں مبارک ہوئے، عائشہ مبارک ہوئے، رب نے تیری طہارت دی گواہی دے دیتی تے عمر تینوں مبارک ہوئے، رب نے تیرے ہی الفاظ قرآن بنا چھڑے نے، سبحانک ھذا بہتان عظیم۔ تو سیدہ کہنے لگی ہیں پترا او جگہ تے رکھی سی میں اپنے لئی، لیکن اج میں او جگہ عمر تے قربان کرتی۔ اللہ اکبر۔ علماء لکھتے ہیں کہ جس ویلے اطلاع آئی نا، حضرت عبداللہ ابن عمر نے آ کے کیا امیر المومنین ابا جی امی عائشہ من گئیاں نے تے جگہ دے چھڑی ہے، جگہ دے دیتی ہے۔ تے حضرت عمر نے کیا کہ ہون تے میں ہلے زندہ نا، میں ہلے سانس چل دے پہنے، جدو میں ختم ہو جاواں نا، سانس مک جان، بے جان ہو جاواں، ہن تے شاید امی عائشہ نے اس لیے اجازت دے دیتی ہوئے کہ جے عمر نو انکار کیتا عمر کی سوچے گا، جدو میں ختم ہو جاں، روح پرواز کر جائے نا، تو پھر میرا جنازہ نہ چک کے ایک باری میری روحانی ماں دے دروازے تے لے جانا، تو ایک باری اجازت ہور مانگ لینا۔ سبحان اللہ کہہ دو، آئے میں سلام کراں اس ویلے نوں۔ حضرت عمر نے کیا سجنوں ایک وصیت کراں گا، قرآن نہ چھڈنا، قرآن بولو قرآن نہیں چھڈنا، تے اپاں اسی چھڈی بیٹھے ہیں، ہن سر ہلا دیو من لو یہ ساڈی غلطی ہے، اسی چھڈی بیٹھے ہیں، اسی دور ہو چکے ہیں، ساڈے کول قرآن صرف تعویذاں دی حد تک ہے، قسماں چان دی حد، میں قرآن دی قسم چاہنا، میں فلانی قسم چاہنا، میں فلانی چاہنا، اسی قسمہ دی حد تک رکھ لیا، اسی تعویذاں دی حد تک رکھ لیا۔ قرآن تو وڈا اج بھی ساڈے گھر دے اندر پیر کوئی نہیں ہے، یاد رکھنا، جملہ یاد رکھنا، قرآن تو بڑا اج بھی ساڈے گھر دے اندر کوئی پیر ہے، بولو بولو، لائٹ چلی گئی کدھر ٹاڈی تے نہیں چلی گئی، سبحان اللہ جی کہہ دے ہوئے، اسی تے رب دی دتی ہوئی انرجی تے چلدے ہیں۔ اج بھی قرآن نو اگر تلاوت کرنا شروع کریے، قرآن اسی طرح اثر کرے گا جس طرح عمر دی ہمشیرہ قرآن پڑھ رہی ہے، تے عمر نے آگے کہا دکھا نا مینوں بھی قرآن جڑا تسی پڑھ دے ہو، تے حضرت عمر دی ہمشیرہ آکھیا عمر قرآن پا کے تے تو نہ پا کے، جے قرآن نو پکڑنا ہی نا چل پھر ذرا پہلے غسل کر کے آؤ۔ اے تے حضرت عمر دی ہمشیرہ نے مسئلہ حل کر دیتا، ساڈے نال کیوں لڑدے ہو، اسی تے نہیں کہندے کسے نو ناپاک، اسی تے حضرت عمر دی ہمشیرہ دے الفاظ نو سلام پیش کر دیا، جن نے کیا عمر قرآن پا کے
تو نہ پا کے جا پہلے غسل کر کے آ. عمر دی ہمشیرہ نے اعلان کر دیتا. پریشان نہ ہوئی, قرآن نہ پاک جگہ تے نہیں جاندا, قرآن ہمیشہ پاک جگہ تے جاندا. میں کہہ رہا ہوں یہ تو حضرت عمر دی ہمشیرہ کے قرآن جدوں بھی آئے گا پاک جگہ تے آئے گا, یاد رکھنا. لوہے محفوظ دے اندر سی قرآن تے لوہے محفوظ پاک. لوہے محفوظ تو جبریل لے کے آئے تے جبریل پاک. سینہ مصطفیٰ تے آئے تے سینہ مصطفیٰ پاک. صدیق دے سینے تے آئے تے صدیق پاک. عمر وال آئے تے عمر پاک. علی مرتضیٰ تے عثمان دے سینے چاہے تے سینہ پاک. قرآن جنہ جنہ رستیاں چو لنگ دا گیا, جنہ جنہ سینے چو لنگ دا گیا, سینے پاک کردا چلا گیا. آواز آندی ہے میرا قرآن ہمیشہ پاک جگہ تے جاندہ نظر آئے گا. جتے قرآن نہیں مننا پائے گا وہ جگہ پاک نہیں. جیری جگہ پاک ہوئے گی اتے قرآن بھی نظر آئے گا, عمر بھی نظر آئے گا, صدیق بھی نظر آئے گا, علی بھی نظر آئے گا, اہل بیت بھی نظر آئے گا. جیرا سینہ ہی پاک نہیں. بچے نو باپ مدرسے بھیجن لگے نا تے تینوں میں قرآن پڑھن واسطے بھیجن لگا مدرسے تے 10 کہڑے مدرسہ تینوں پسند ہے کتے جانا ہے. تے بچہ کہندا ہے ابا حضور مدرسے دا تے مینوں اتنا نہیں پتا کہ کہڑا مینوں پسند ہے یا کہڑا نہیں, لیکن میری ایک درخواست ہے کہ مینوں اوتھے بھیجنا ہے جتھے مار نہ ہوئے. نہیں سبحان اللہ اچھی بنتی ہے. ٹھیک ہے مینوں اوتھے بھیجنا ہے جتھے مار, بولو بولو بولو, جتھے مار نہ ہوئے. اللہ میرا تصور طالب علم نا اسی ذوق وچ بھی رہنے ہیں. میرا تصور جس ویلے رب نے قرآن نازل کرن دا حکم کیتا نا تو فیصلہ کیتا کہ اے قرآن میں تینوں سینے وچ اتارنا ہے. کتے اتارنا ہے؟ سینے وچ. سبحان اللہ کہہ دیو, کتے اتارنا ہے؟ کتے اتارنا ہے؟ سینے وچ. تے 10 کنا کنا سینے وچ اتارا. مینوں جو لگتا ہے قرآن کیا ہوئے گا عرشاں والے جس مرضی سینے چ اتاری پر اس سینے چ نہ اتارنی جتھے مار ہوئے. نہیں جڑے پہنچے ہو سبحان اللہ کہہ دو. یہ جملہ ٹاڈے تو لنگ گیا, بس میں انہوں ٹچ نہیں کراں گا. سبحان اللہ اچھی کہہ دو ایک دفعہ, ورنہ گل دور چلی جائے گی. پرچیاں تو پرچیاں کھل دیاں جان گی تو پھر انشاءاللہ میں اتنے بیٹھے ہوں گا تو تسا گھر بیٹھے ہو. اللہ سبحان اللہ کہہ دو. اللہ سلام کرنا میں عمر تیری عصمت. علماء لکھتے ہیں طبیب آ رہے ہیں جا رہے ہیں, افاقہ نہیں ہو رہا. دوائی زخم دے راستے نکلتی جا رہی ہے, زخم دے راستے نکلتی جا رہی ہے. آخر وہ وقت آ گیا جیرا آنا ہے, جیرا آنا ہے. تواڈے تے بھی آنا ہے تے میرے تے بھی آنا ہے اور آ کے رہنا ہے. یہ ٹلنا نہیں, نہ اگے نہ پیچھے. اج اسی بڑا غلط جملہ بول دندے ہیں, کوئی جوان موت ہو جائے نا تو کہنا لگے بڑی جلدی چلا گیا. بڑی جلدی بھی تینوں دس کے آیا سی کہ میں اتنے بجے جانا ہے تو میں اتنے بجے چلنا. غلط جملہ ہے, بڑی جلدی چلا گیا. جیڑا دنیا تے آیا ہے اپنے مقررہ وقت تے آیا ہے تے مقررہ وقت تے ٹر گیا ہے. معاذ اللہ تسی رب نو غیر ذمہ دار سمجھ دیو کہ جی وہ دی عمر تے ہلے ہے سی تے رب پہلے ہی لے گیا. کی کہنا چاہ رہے ہو تساں؟ اساں کی کہنا چاہ رہے ہیں؟ کوئی جلدی نہیں جاندا, ہر اپنے وقت تے جاندا ہے. وقت آ گیا. علماء لکھتے ہیں کہ حضرت عمر نے کلمہ شہادت پڑھیا, وہی کلمہ جرا کسی ویلے مصطفیٰ دے ہتھاں چ ہاتھ دے کے پڑھیا سی. کلمہ شہادت پڑھیا, روح پرواز کر گئی. مدینے دے اندر کوحرام مچیا. امیر المومنین دنیا تو رخصت ہو گئے. امیر المومنین دنیا تو رخصت ہو گئے. صحابہ دا لشکر جمع غفیر قصر خلافت دے باہر جمع ہو گیا. اج اس عمر دے دیدار واسطے آ رہے ہیں تے کہن والا کہندا ہے کہ میں ویکھاں تے صحیح عمر نے ساری زندگی خلافت بھی کیتی ہے, سلطنت بھی سنبھالی ہے, صدر مملکت بھی رہا ہے, بنایا کی ہے؟ کیڑیاں فیکٹریاں لا گیا عمر, کیڑے محل بنا گیا عمر. لیکن ایک گل یاد رکھنا, عمر نے دنیا چ محل نہیں بنایا, عمر نے اپنا محل جنت چ بنایا. جنازہ اٹھیا, میں بڑے شارٹ کٹ انداز چ لے کے جا رہا ہوں. مدینے دیاں گلیاں دے اندر جنازہ چاہ رہا ہے. عاشق کا جنازہ ہے ذرا دھوم سے نکلے,
محبوب کی گلیوں سے ذرا گھوم کے نکلے. جس ویلے جنازہ حضرت عائشہ دے دروازے تے سامنے جا کے رکھیا تے جناب عبداللہ ابن عمر نے کہا امی عائشہ تہاڈا روحانی پتر آ گیا. کہنے لگی میں تے اجازتاں دے دتیاں سن, لے جاؤ عمر نو, میری اجازت ہے, میرے والد تے میرے سرتاج سرور کونین دے نال روضہ رسول وچ سلا دیو. ہن سلان والا علی, حسن تے حسین, سلان والے او نے, لڑائی ساڈے نال ہے. سلان والے کون ہیں؟ علی. او علی ہے جنوں میرے محبوب آکھیا سی آنا مدینۃ العلم والی بابھا. علی دروازہ ہے. معلوم ہویا عمر دروازے چو گزر کے جا رہے, اجازت لے کے جا رہے. آنا مدینۃ العلم والی بابھا. اوس علی سلا چھڈیا. اوس علی نے سلائے جس علی نو میرے محبوب نے غدیر مقام تے موقع تے ہاتھ اٹھا کے کیا سی من کنت مولا. سبحان اللہ تے کہہ دیو من کنت مولا ہو فہذا علی مولا. جیدہ میں مولا ہودا علی مولا. اج لوکاں نو اے تے یاد ہے کہ مصطفیٰ نے علی دا ہاتھ اٹھا کے کیا سی من کنت مولا ہو فہذا علی مولا. اور تینو علی دا ہاتھ اٹھایا یاد ہے. ادھر ویکھ میرے محبوب صلح حدیبیہ دے ویلے جس ویلے مقام آیا عثمان نو شہید کر دیتا گیا, محبوب نے کہ آ جاؤ صحابہ میرے ہاتھ بیعت کرو, اج میں عثمان دے خون دا بدلہ لیا بغیر واپس نہیں جاواں گا. اس مقام تے علی دا ہاتھ بلند کر کے کیا ہے من کن تو مولا. اس مقام تے اپنا ہاتھ بلند کر کے کیا ہے او علی دا ہاتھ ہے. ادھر مصطفیٰ دا ہاتھ عثمان دا ہاتھ ہے. او علی دا ہاتھ ہے مندا, میں علی دا ہاتھ بلند کیتا میں مندا, لیکن اس مقام تے مصطفیٰ نے اپنے ہاتھ نو عثمان دا ہاتھ قرار دے دیتا. ٹھنڈے دل نال سوچی رتبہ کیدا زیادہ ہے, جدا ہاتھ بلند کیتا ہے او دا یا اپنے ہاتھ نو جدا ہاتھ قرار دیتا ہے او دا. ہن اگر یہ محبوب دے ہتھاں والا ہے نا تے گل پھر ہور لمبی ہو جائے گی. بس سبحان اللہ کہہ دو پا ختم کرنے لگے. علماء لکھتے ہیں جناب حضرت عمر نو صحابہ کرام نے روضۃ الرسول دے اندر لے جا کے دفن کر دیتا, اور اج بھی دفن نے, اج بھی اوتھے ہی نے, اج بھی. بولو یقین نہیں ہے یا ایمان نہیں ہے؟ اچھی بولنا ذرا میرے. اج بھی رب لے جائے اساں ویکھیے جا کے بہاراں ویکھیے. دو یار دنیا چ بھی نال, اج بھی نال, اور انہاں رہنا ہے نال انشاءاللہ. اور قیامت دی صبح تک جس ویلے اٹھن گے نا, ایک ہاتھ صدیق دے ہاتھ وچ ہوئے گا مصطفیٰ دا, ایک ہاتھ عمر دے ہاتھ وچ. ایک پاسے غیرت والا, ایک پاسے صداقت والا. یا اللہ غیرت والا تے صداقت والا کیوں سلائے؟ اللہ فرماندے نے اس واسطے میں سلا دیتا ہے. صداقت والا تے اس لیے سلائے نا کیونکہ جھوٹا عاشق مصطفیٰ دے نیرے تے نہ آئے, تے غیرت مند اس لیے سلائے کوئی بغیرت مصطفیٰ دے روزے تے نہ آئے. دعا کریا کرو رب سانو بلائے تے بار بار بلائے. حضور فرماندے سن خلقنا من تربت واحدہ, کہ حضرت عمر, حضرت ابو بکر اور حضور دی مٹی خمیر رب نے ایک ہی جگہ تو چکے ہے. عمر دا خمیر, ابو بکر دا خمیر تے مصطفیٰ دا خمیر ایک ہی جگہ تو چکے ہے. خلقنا من تربت واحدہ, ایک ہی مٹی نو تین جگہ تقسیم کر کے ایک نو مصطفیٰ بنا چھڑے, ایک دا ابو بکر چمکا چھڑیا, ایک دا عمر فاروق بنا کے چمکا چھڑیا. یہی وجہ سی کہ حضرت ابو بکر عمر تے حضور نو پیاس بھی کٹھیاں لگدی سی, بھوک بھی کٹھیاں لگدی سی. تے جنت چوں آیا سی خمیر تے جنت وچ بولو یہ تو تسی مندے ہو نا کہ جتھوں ساڈی مٹی چکی گئی ہے نا اسی دفن بھی اوتھے ہی ہونا ہے. یہ تو مندے ہو نا جتھوں ساڈی مٹی چکی گئی ہے اسی دفن بھی اوتھے ہی ہونا ہے.
کہ جتوں حضرت ابو بکر عمر تے مصطفیٰ دا خمیر اٹھایا گیا سی اسی جگہ تے دفن ہو گئے، اسی جگہ تے سو گئے۔ اس جگہ نو میرے محبوب آکھیا ہے ماں بین بیتی و منبری روضۃ من ریاض بولو بولو ریاض جنہ، او بھی جنت وچ اور اسی انشاءاللہ جانا ہے جنت وچ، انشاءاللہ کہہ دیو اسی جانا ہے جنت۔ ہن اگر اجازت ہوئے تے اینڈ وچ پنجابی دے شعر سنا کے منہ سلونا نہ کر لے، میں دل کہتا ہے منہ سلونا ہو جانا چاہیے تھوڑا، سبحان اللہ کہہ دیو۔ کملی والے میں صدقے تیری یاد تو آ کے جو بے قراراں دے کم آ گئی، نہیں جنہ دے کم آئیے وہ بولو، جنہ دے نون لیگ کم آئیے وہ نہ بولو، ہوں تو اچھی بولتے ہو سبحان اللہ کہہ دیو۔ کملی والے میں صدقے تیری یاد تو آنکھیں جو بے قراراں دے کم آ گئی، ایسی باغ مدینہ چوں اٹھی مہک کئیاں دکھیاں لاچاراں دے کم آ گئی، شان صدیق و فاروق دا کی دساں کی رب نے انہاں دا ہے اچا نشان، سامے روزے دے وچ سامے روزے دے وچ نہیں بولو گے تے میں مگوان لگا مدانی پانی وچ پان لگا، سامے روزے دے وچ سامے روزے دے وچ جیری بچتی سی تھاں کملی والے دے یاراں دے کم آ گئی۔ اب جس کے دل میں آئے وہی پائے روشنی، ہم نے تو دل جلا کے سر عام رکھ دیا۔